کھوتی دا بچہ جیہڑا نا۔ دیکھو جی بھا جی، ایہہ جیہڑی ڈنگراں دے نال بنھیا، اکثر ہوندا کہ ایہہ نا جیہڑے آ کھوتے دے پتر ہوندے آ۔ جی، جی۔ مطلب مذاق چ نہیں کہہ رہیا، اوہ الگ رکھدے آ۔ دیکھو جی، ایہہ ساڈی اک کہاوت مشہور آ کہ جیہڑے نا شہراں والے۔ تنویر، ایدھر آئیں ذرا۔ 1 منٹ، مالک نوں وی بلاندے آ بھائی جان۔ ایدھر آئیں ذرا اک۔ بھا جی، اس طرح کہاوت مشہور ہے نا کہ جیہڑے شہر والے اوہ کہندے ساڈے کول فلانی گڈی، فلانی گڈی، لیکن جیہڑے نا اسیں پنڈاں والے، ایہہ بھائی ساڈے کول چاند گاڑی آ۔ ذاتی سواری ہیگی آ جی۔ چاند گاڑی کہندے آں اسیں ایہنوں، خطاب دتا چاند گاڑی دا سپیشل۔ ایہہ کی توں نہیں ہیگا؟ کھوتیاں کھاتے۔ اچھا، اوہ سوچ رہیا کہ میری کھوتیاں جیہی ویڈیو بنا۔ ارے تاں آ یار۔ دیکھو جی، ہن توں مالک آ۔ تنویر، ایہدے فیچر تیرے کولوں پچھنے چاہ رہے آں۔ لتے توں بچ کے۔ اچھا، گل ایہہ آ یار تنویر، گل ایداں کہ اسیں جدوں نا پنڈاں چ رہندے ہوندے سیگے، اسیں تے ایہہ سنیا۔ او رہن دے، میں او یار، مائیک آ بھائی یار، میں گولی۔ اچھا، چلو ٹھیک اے، کوئی نہیں۔ اچھا، تنویر بھائی، جدوں اسیں ایتھے پنڈاں چ رہندے ہوندے سی، میں تے ایہہ سنیا سی کہ جیہڑی ایہناں دی لد ہوندی آ نا، ایہناں دا جیہڑا گوبر ہوندا، ہن شہریاں نوں تے گوبر، اسیں تے لد کہندے۔ ایہہ کہندے آ کہ جیہڑا آہ ددھ دیندے جیہڑے جانور ہیگے، مجھاں، گاواں، ایہناں دے تھن خراب ہو جاندے آ، تسیں نال ای بنھیا ہویا۔ نہیں، بنھنا تاں نہیں چاہیدا، لیکن اسیں تاں کٹواں شٹواں دے نال۔ نہیں، نقصان ہیگا نا۔ نقصان اے۔ تے تسیں وی دسیو یار کہ واقعی ایہناں دی لد دے نال کوئی جراثیم ایہو جیہے ہوندے آ کہ جیہڑا مجھاں دے تھن خراب ہو جاندے، کی کی ہوندا؟